دنیا میں بے مثال ہے گھرانہ حسین کا خواجہ حسن رضا بولے جو فرماتے نے بے اجازتی چل کے گئے جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان آل بیت اے گل قدر والے یہ حضور دی حدیث کا ترجمہ ہے رسول اللہ بیٹھے سن سرکار دے نال ابو بکر بیٹھے جس طرح تسی بیٹھے ہو نا دے حضرت بیٹھے باقی میرے آلے انہوں پیچھو کو بندہ آگے کھڑا ہوئے تو نہیں پتا کون کھڑا ہوئے یہ میرے سامنے نال بیٹھے سامنے تک سکتے حضور تے ابو بکر کٹھے بیٹھے سن سامنے باقی صحابہ بیٹھے سن اتو مولا علی کمرہ بھریا ہویا سن جگہ خالی کوئی نہیں ابو بکر اپنی جگہ تو اٹھ بیٹھے اور عرض کہتے ہیں اجلس ہاؤنا یا ابوالحسن سرکار میری جگہ تے بیٹھ جاؤ ابو بکر آپ کھڑے ہو گئے میرے نبی سائی نے ویکھیا ویکھ کے فرما دینے یا ابا بکر انما یعرف الفضل لیال الفضل ذو الفضل ابو بکر دوجیاں دی عزت ہو کردہ ہے جڑا آپ عزت والا ہوندہ ہے سبحان اللہ اینج نعرہ حیدری ماریا کرو بندیاں پاک ہو جائے بس سنیاں تو زیادہ حیدر تا ملنگ ہے ہی کوئی نہ نعرہ حیدری تر بندیاں دا شاک کٹ دے رویا کرو کدی کدی عزیزان دی وقار ساڑھا سنیاں دا ایمان اور عقیدہ سنو سب تو زیادہ حضور دی آل دا سنی احترام کر دینے سب تو زیادہ سنی حضور دی آل بیت دا آل رسول دا آج بھی ہے میرے سجن میرے عزیز میرے نبی پاک سرکار دی سنت حضور دی آل نڑ پیار کرنا میرے آقا سرکار ممبر تے جلوہ گر ہوئے کہ عمر ممبر تے بیٹھے اور میرے حضور ممبر تے بیٹھے عمر کیویں ممبر تو نہ لاندہ حسین ہوئے جنہ واسطے میرے نبی ممبر تو لے آئے حضرت نبی پاک سرکار ممبر تے بیٹھے ہوئے یا الحسن والحسین وعلیہما قمیصان احمران حسن تے حسین سرکار اپنی امی جان دے اجرے چوں سرخ رنگ دیاں قمیضاں پا کے نکلے نے عزیزان دی وقار حضرت بریدہ اسلمی فرماندے نے یمشیانی ویاکسرانی حسن تے حسین ٹر دے آئے نالے لڑکھڑا دے آئے کیونکہ بچپنا تے ٹر دے آئے تے ٹر دے صحیح ہے جے نہ چل سکتے تھوڑا تھوڑا لڑکھڑا دے آئے جدو سرکار لڑکھڑائے نا میرے حضور نے ممبر چھڑ دیتا ہے سرکار ممبر تو تھلے لے آئے تیرے تے میرے آقا ممبر تو تھلے اتر کے جا کے حسن تے حسین اٹھا لے آئے اپنی گود بہا لے آئے اور فرمائے لوگوں رب سونا سچ فرما دے انما اموالکم واولادکم فتنہ کہ اولاد آزمائش ہوندی ہے میرے پتر دا مدینے دی مسجد جی گننا میرے گنوں گوارا نہیں ہویا میں ممبر چھوڑ کے اٹھایا ہے بھائی صاحب جس نبی رو مسجد نبوی وچ حسین دا گرنا گوارا نہیں اس نبی کولو کربلا دی ریت زخمی ہو کے حسین دا گرنا کیویں گوارا ہویا ہوئے اے حضور دی آل نال محبت کرنا لے ہو دا محرم دا دہاڑا جویں حسین دا کربلا وچ گزرے ایویں مدینے والے دی دھیان بھی کربلا وچ رہیا ہے
میرے نبی پاک سرکار خود فرما دے شہادت قتل الحسین آنفا، میرے نبی پاک سرکار نے میرے آقا کریم نے اپنے پتر دی تربیت کیتی آئی کہ سید نے کربلا وچ قربانیاں دے دتیاں نے، لیکن اپنے نانے دا دین بچایا ہے۔ ساریاں قربانیاں ایک پاسے، پر حسین نو تے اپنا اصغر بھی دین تو پیارا نا، جڑا ہتھاں تے جا کے سرکار کربلا لے آئے۔ لوگ آندھنے اصغر پیاس تو روئے آئے، ایویں ہی ہوئے گا، پر درویش آتے نے جدو بچہ چھوٹا ہوئے او دی زبان صرف رونا ہوتا ہے۔ اصغر رو کے بابا جان دی خدمت چل کیتی ہے، بابا تیرے دوجے پتر سواریاں تے سوار ہو کے گئے نے، مینو ہتھاں تے چاہ کے لے جا، میں نانے دے دل تے قربان ہونا ہے۔ میرے مولا نے پتر اٹھایا ہویا ہے، جدو کربلا دی دھرتی تے لے کے آئے نے، سجنا ذرا ویکھ کوفیاں دینے، کوفیاں دینے، اللہ اکبر، کوفیاں دینے۔ حسین قرآن دا میلہ لے آندا ہے، حسین پتر دے چہرے تو کپڑا ہٹا کے فرمایا میں قرآن دا میلہ نہیں لے کے آیا، میں اپنا پتر اصغر لے کے آیا۔ تیران دی بارش ہو گئی، کوفیاں نے آکھیا حسین دا اے پتر بھی خالی نہ جائے۔ تیران دی بارش حرمل بن کاہل دا تیر علی اصغر دے پاک حلق ترازو ہو گیا، علی اصغر پاک دی شہادت دا ویڑھا آ گیا۔ میرے مولا حسین نے تیر کھنچائے، واپس خیمے اول ٹرے نے، تے فرماندے نے جا اوے حرملا ظالم بے ایمانا، کیا مارے تیر صغیر تائی، روندے خیمے اول حسین ٹر پے، نال حلق تھی کھچ دے تیر تائی۔